اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھیواں پارہ سورہ المائدہ، نوویں رکوع توں 10ویں رکوع تک دا نچوڑ۔ نوویں رکوع چ فرمایا ہے، یہودیاں دے عالماں تے پیراں نوں تے رہبراں نوں تے مشائخاں نوں کھچائی کردیاں ہویاں آکھیا ہے بئی لوکاں نوں گناہاں توں، حرام خوری توں کیوں نہیں جے روکدے؟ ہور فرمایا، کتابیو، تورات تے انجیل چ جیہڑے حکم دتے گئے نیں، اوہناں نوں لاگو کیوں نہیں کردے؟ جے تسی اوہناں نوں لاگو کردے تے اوہناں اتے اسمان توں وی رحمت دیاں بارشاں برسدیاں تے زمین وی نعمتاں دے خزانے اگل دیندی۔ 10ویں رکوع چ آکھیا گیا ہے، کتابیاں دی کھچائی کردیاں ہویاں، اے کتابیو، تسی کیہڑے پرتے تے، کس بنیاد تے وی نہیں ہو، جدوں تیکر تسی تورات، انجیل تے جیہڑا کلام وی تہاڈے ول تہاڈے پالن ہار ولوں نازل کیتا گیا ہے، اوہنوں لاگو نہیں کردے۔ اگے جا کے فرمایا ہے ایسے رکوع چ، عیسائیاں دے اس عقیدے دی بڑے زوردار طریقے نال نفی کیتی گئی ہے کہ اللہ، جیہڑا اوہناں دا ایہہ عقیدہ ہے کہ اللہ عیسیٰ دی ذات وچ داخل ہو گیا ہے تے ہن عیسیٰ ہی خدا ہے۔ جدوں کہ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نوں آگاہ کیتا، جس کسے نے وی اللہ دے نال شریک کیتا تے اللہ نے اوہدے لئی جنت حرام کر دتی اور اوہدا ٹھکانہ جہنم ہے۔ تے جے ظالماں لئی کوئی سفارش کرن والا وی نہیں ہے۔